ابا جی اسی او دی عبادت کرانگے جدی عبادت ساڈا پردادا دادا آئے ہائے ابراہیم تے اسماعیل کر دے رہے تے اسحاق ساڈے دادا جی کر دے رہے وہ کنے کوئی علاوہ دی عبادت کر دے سر ہے سر کوئی 5 10 کوئی 20 کوئی 300 400 فرمایا وَإِلَٰهًا وَاحِدًا اور کنے علاوہ نو پوچھ دے سن اجے گج کے نہیں تسی بول دے کنے علاوہ نو پوچھ دے سن سارے نبی ایک الہ نو پوچھ دے رہے تے سارے صحابی ایک الہ کے جھک دے رہے تے سارے وہابی بھی ایک الہ کے جھک دے رہے اسی آنے اللہ سر دا مالک تو ہے دل دا مالک مصطفیٰ ہے سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا دل تڑپے گا تیرے محمد دی محبت چ تڑپے گا ساڈا تے دل ہی بڑا چھوٹا جے ہے ایڈا کو دل ہے ساڈا قاری صاحب علماء اکرام ایڈا کو دل ادھے چ صرف نبی تو علاوہ دوجا ہوندا ہی نہیں لوکاں دے پتیلے پتیلے جڑے دل نے ادھروں لسوڑی شاہ بھی آ جائے ادھروں توڑی شاہ بھی آ جائے کٹے شاہ بھی آ جائے وچھے شاہ بھی آ جائے بول دے نہیں سارے شاہ نہیں وچ وار دے میں فلانے پیر دی بیعت ہاں میں فلانے دی بیعت ہاں میرے کو آئی ٹائم نہیں ہے نا توجہ ایک نبی دا مقام سن لیا جائے تے ایک نبی حضرت عزیر کہہ دیو علیہ السلام سبحان اللہ اے عزیر کنہ دے نبی نے یہودیاں دے نبی نے یہودی خود جھوٹے نے نبی انہاں دا عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزائی خود بھی جھوٹے نے نبی بھی اس واسطے مرزائی کافر جیڑا ہے سب تو وڈا ہے یہودیاں نالوں بھی تے عیسائیاں نالوں بھی حضرت عزیر علیہ السلام فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ اللہ دے نے اسی حضرت عزیر نو 100 سال تک موت دی اگوچ رکھے ہے کنے سال بولیا جی نا ثُمَّ بَعَثَهُ پھر اٹھایا پوچھیا قَالَ كَمْ لَبِثْتَ عزیر کنی دے ٹھہرے ہو تے نبی عزیر آندے نے قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ ایک دن یا دن دا تو آنا نبی والی سارا کچھ جان دے نے نبی عزیر نو پتہ ہی نہیں 100 سال گزر گئے نے ہاں دیکھو نا اے تے آندہ بابیری 10 دے نے وہ بیٹھا سی نا سر چ مٹی پا لئی مرید نے کہا مٹی کتھوں آئی جے 14 میل دور بیڑا پھس گیا سی کڈ کے آیا انہوں نے کہا بیٹھے ہی انہوں نے کہا بیٹھے ہی وہ بھی کوئی بھابیاں کو بیندی سی انہیں پوٹے والیاں سیویاں پائیاں تھلے کھنڈ کے ہو پایا اتنے سیویاں پائیاں انہوں نے کہا پیر جی کھاؤ پیر ایویں ویکھے جو آفری مجھ کتاوے والے ویندی انہوں نے کہا پیر جی کھاندے نہیں انہوں نے کہا کھنڈ کے ہو وہ سیویاں پرا کر کے آندی ہے تھلے تیرا پیو تینوں 14 میل دور بیڑا نظر آ گیا تے کھنڈ کے ہو نظر نہیں وہ بول دے نہیں اب دیکھو نا انہاں لٹیریا کو اپنے ایمان دا بیڑا گرک نہ کرایا کرو 100 سال گزر گیا ہے تے ولی ویہلا 309 سال ستے رہے پتہ انہاں نو بھی کو نہیں لگا یہ جدو ستے اٹھ دے نے تے پوچھ دے نے کنی دے ٹھہرے ہاں آندے نے قالوا لبثنا يوما او بعض يوم ایک دن یاد اے رجسٹرڈ ولی نے جنہ دی رجسٹریشن قرآن کردہ رحمان کردہ نبی سلطان کردہ انہا ولیاں دی جتی دی خاک میری آنکھاں دا سرمے انہا ولیاں دی جتی میرے سر دی پاکے کون کہیں دے اہل حدیث ولیاں دے گستاخ نے پر ولی لے کے آ بھنگ پین تے چرس پین والے نہ چلے آئی انہاں نو اسی نہیں مان دے اور بولو اسی انہاں نو نہیں مان دے
اسی انہاں نو نہیں مندے. آئیے ذرا غور کیجئے ایک قرآن دا ہور مقام سن لو. اے نبی دا نام ہے حضرت یحییٰ علیہ السلام تے اللہ فرماندے نے یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا وسلام علیہ یوم ولد ویوم یموت ویوم یبعث حیا. اب ویکھلا نبی یحییٰ علیہ السلام جس دن پیدا ہوئے نے سلامتی ہوئے. جس دن نبی یحییٰ پیدا ہوئے تے جن دن فوت ہون گے تے جن دن اٹھائے جان گے. حضرت عیسیٰ علیہ السلام نہ ملاقات کر لو. اللہ فرماتے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا. اگے سنیا جے والسلام علیہ یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا. ایک قرآن ہے قرآن جس دن نبی عیسیٰ پیدا ہوئے نے تو جدو فوت کیتے جان گے جدو موت آئے گی تے پھر جدو اٹھائے جان گے. اللہ انہاں تے سلامتی ہوئے تے آ قرآن دا ایک ہور مقام سن لے. ایک نبی نہ تیری ملاقات کران لگا جدی پوری دنیا تے بادشاہی ہے. اللہ اللہ حق اللہ. پارا نکل آیا بائیاں سورت دا نام ہے سورہ سبا تے مسجد اقصی بن رہی ہے. اللہ مسجد اقصی نو یہودیاں دے قبضے چو آزاد کرا. اللہ فلسطینیاں دی مدد فرما. اللہ تیریاں مدداں کتھے ٹر گئیاں نے جویں بدر والیاں دیاں مدداں کیتیاں سرینا فرشتے بھیج کے. اللہ فلسطین چ بھی اپنے فرشتے بھیج دے. امت مسلمان تے بے بس ہو گئی ہے. اے تے تماشا ہی بڑے نے تے اللہ نکے نکے بچے معصوم بچیاں ویکھیاں نہیں جاندیاں. اللہ اسرائیل دا بیڑا گرک کر دے. اچھی کہو آمین. اس طرح مسجد بندی ہے بھائی تے موت دا فرشتہ آ جاندا ہے تے آن کے نبی سلیمان جناب تہاڈی موت دا وقت آ گیا ہے تے ہن تسی تیاری کر لو. تے نبی سلیمان آندے نے ایک شیشے دا کمرہ بناندے نے تے آندے نے میں لاٹھی تے ٹیک لاواں تے میری روح قبض کر لئی تے اکھاں کھلیاں ہی رہن دئی. ایک دن نا نبی سلیمان تخت تے بیٹھے نے تخت ہوا نے چکیا ہے تے ایک ساتھی آندہ سبحان اللہ سبحان اللہ. تے نبی سلیمان تھلے آندے نے ہوا نو آندے نے تخت رکھے نا آندے نے سبحان اللہ کیوں آکے آئی. آندہ جی تھوڑیاں شانہ تے عظمتاں ویکھ کے. تے نبی سلیمان آندے نے سلیمان دا تخت بھی نہیں رہنا تے نبی سلیمان بھی نہیں رہنا. تیری سبحان اللہ قیامت تک باقی رہے گی. ویکھ لے نبی سلیمان علیہ السلام نو موت آ جاندی ہے. قرآن کی نقشہ پہ کھچدا ہے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ. جنہ قرآن تو مٹھا ہے انہا شاید دا ڈرام بھی مٹھا نہیں. تے جس نبی تے چٹھی اتاری آ اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما. فلما قضینا علیہ الموت. لفظ موت کی دے واسطے آیا ہے